بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فاعف عنہم واستغفر لہم وشاورہم فی الامر فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ سب صفتاں اس خالق تائیت جس نے ایک خلق بنائی صحت ایمان تے زندگی ڈتی پیسہ لیا نکائی عرض کر رہے ہیں مجھ سامین کے ہر دا مالک اتے کل دا او خالق او پالنہار جہانا او باج حسابوں ڈکھو روزی پیڑن دے جنات انسانا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ہم تو سنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ان گنت لا تعداد بے شمار اور بے حد وصال درود و سلام ہوں سید کائنات امام کائنات امام القبلتین جد الحسن والحسین احمد مجتبی نور الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وصحابہ وزواجہ واہل بیتہ دی ذات پاک واسطے. دوستو بزرگو عزیز ساتھیو نوجوان بھائیو اسلامی روحانی بہنو اور مائیو میری دلی دعا ہے کہ مالک کائنات اپنی رضا رحمت نال آج دی میری اور تواڈی اس حاضری نو اپنے دربار اندر قبول و مقبول و منظور فرمائے. زندگی دے اندر اتار چڑھاؤ نرمی گرمی خوشی غمی دکھ سکھ بہار اور خزاں یہ چلتا رہندے سلسلہ. رب نے قرآن اندر فرمائی میں وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ دن اللہ تعالیٰ بدل بدل کے لوگوں کے درمیان لے آتے ہیں تو مومن بندے نو کرنا کی چاہیے دے اگر دکھ آ جائے غم آ جائے تو پھر صبر کرے تکلیف دے ٹائم تے اور اگر خوشی آئے
اللہ والوں عزت ملے کو ٹائم رب بنا دے تے پھر رب دا شکر ادا کرنا چاہیے۔ اور میں اپنے بزرگوں نو ساتھیوں نو اور جماعتیوں نو اور مسلکی بھائیوں نو گزارش کرے گا، تنگی آئے، تکلیف آئے، ٹینشن آئے، پریشانی آئے، بلڈ پریشر ہائی ہو جائے، ٹینشن بن جائے اور جناب مصیبت اور پریشانی آ جائے، یہ اندر گھبرایا نہ کرو، ذرا نظر دوڑا کے ویکھ لیا کرو کہ کائنات دے اندر سب تو زیادہ رب نے دکھ دیتے نے تے اپنے نبیاں نو دیتے نے، سب تو زیادہ دکھ رب نے دیتے نے تے اپنے پیغمبر رسولوں نو دتیاں نے، اور پھر سارے پیغمبر دے دکھ بھی جمع کر رہے جان تے سونے محمد صلی اللہ علیہ وسلم دے دکھاں دا مقابلہ ہو سکدا؟ آپ دے اتنے دکھ ہے جتنا ایمان بلند ہوں دے، امتحان اور ازمائش بھی نہیں بلند ہوں دی۔ اور دوسری گزارش کہ جدے تے جنہ وڈا امتحان ہے سمجھو وہ رب دے انہ پیارے اور وہ دے اندر ایمان انہ ہی موجود ہے، دنیا اندر تنگی دے وے خاص پیارے ہیں یاراں، کافر ظالم فاسا گھنڈے لٹ دینی موج بہا، اس واسطے امتحان پریشانی ٹینشن آ جانی ہیں جی، اے اللہ دی طرفو ایک او دے پیار دی دلیل ہے اور ایمان دی علامت ہے، کہو سبحان اللہ۔ سب تو زیادہ دکھ آئے تو نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم تے آئے نے، آئیے موزے سامین تو جو فرمانا، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا فاف انہم وستغفر لہما وشان فرمایا کملی والیا معاف کر دینا چاہیے، ادھر ادھر کر دینا چاہیے، اللہ انہاں نو مشورے اندر شامل رکھنا چاہیے، فائزا عظمتا تے جدو پکا عزم کر لو، ارادہ کر لو، دل جزم کر لو نا، پھر کی کرنا ہے، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پہ کردا، فرمایا فتح وکل اللہ میں، پھر اللہ تے توکل کرنا ہے، اللہ تے بھروسہ کرنا ہے، ان اللہ یحب المتوکلین، اللہ توکل کرنے والوں پسند کرتا ہے، بھروسہ کرنے والوں پسند کرتا ہے۔ اللہ نبی علیہ السلام سے کنے دکھ آئے نے، کنیاں پریشانیاں آئی نے، کنیاں تکلیفاں میرے پیارے نبی علیہ السلام دے آئے نے، سب تو پہلا دکھ ملاحظہ کرونا، جدوں اللہ دے سونے نبی پیدا ہوئے نے تے پیو دا سایہ سر تے موجود کوئی نہیں ہے، پیو دسایا سر تے موجود کوئی نہیں ہے، اور خود مدنی کریم علیہ الصلوۃ والسلام فرما دے، میں اپنے باپ نو نہیں ویکھیا، میں شکل نہیں ویکھی، اپنے باپ دی میں چہرہ نہیں ویکھیا، میرے نبی کیویں دنیا دے اندر آئے نے، اے رب دا قرآن پہ پڑھدا پارا تیما حق دا اعلان پیا کردا، فرمایا عالم یجد کا یتیما فاوا یتیم بن کے اس کائنات اندر تشریف لے کر رکھے آئے نے، تاں ہی تے اللہ نے کملی والے نو حکم ارشاد فرمایا ہے، کیسا حکم ارشاد فرمایا ہے، اللہ نے فرمایا امل یتیم فلا تقہر، کملی والے کدی کسی یتیم نو جھنک نہ ماری، اور مینوں تینوں کی حکم ہویا ہے، اے رب دا قرآن پہ پڑھدا بارا تیواں حق دا اعلان پیا کردا، فرمایا آرائی تلدی او کذب بدین فذلک الذی یدعو الیتیم اگے ولا یحض علی طعام المسکین، اللہ اللہ اللہ
اس واسطے میں اپنی تبلیغ اندر گزارش عرض کرنا چاہتا وا اللہ والدین دی قدر کرو جنہاں دے زندہ نے نہ انہاں کولو پوچھو جنہاں نو دنیا یتیماں دی ہے نہ جویں کملی والے نو دکھ ویکھنا پے نہ اپنے باپ دا تے کئی نو جوان ایسے نے جڑے ماواں دی قدر کردے نے لیکن اپنے باپ دی عزت نہیں کردے باپ دی قدر نہیں کردے او نوجوانو کدی جنت دی ہوا بھی نہیں پاؤ گے اگر باپ دی نافرمانی کرو گے اگر بڈھے باپ نو دھکے دیو گے اگر ادھا دے چٹے والا نو رلاؤ گے اگر ادھی پگ خاک اندر ملاؤ گے تینوں پتہ نہیں باپ دی عصمت کیڑی ہوندی ہے یتیم کولو جا کر کے پوچھ رہنا تائیں تے حیدر عرض کرنا چاہندا ہے وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے دنیا پھر لے پیو دے شفقت وکھری ہے وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری شیر سننا تو جو نال پیو دی حلہ شیری شیر بنا دیندے کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندے کنڈ تے تھاپی مار دلیر بنا دین دے وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے لوکاں بھانے بے شک گالا پیو دیاں نے ایک ہی جانن کملے نالا گھیو دیاں نے ایک ہی جانن کملے نالا گھیو دیاں نے قسم گھوریاں دے وچ لذت وکھری ہے دنیا پھر لے پیو دے شفقت وکھری ہے اگلا شیر سننا خور نال جگ تے کیڑا ہور نمونا الفت دا کہندے لوگ سیانے بوا جنت دا کہندے لوگ سیانے بوا جنت دا رتبے رب ودھائے عزت وکھری ہے دنیا پھر لے پیو دے شفقت وکھری ہے کہہ دو سبحان اللہ اللہ گوڑے چھوڑے چھڑ کے ٹیکن شکر چھڑ کے تو جنال شیر تے غور کرنا اللہ آدرا سن تو جنال میاد کرنا چاہنا راک ماں دے راک ماں دے حیدر قدوں علاپ دائے اوے راک خمان دے حیدر قدوں علاپ دائے سر تے سایا یار سلامت باپ دائے سر تے سایا یار سلامت باپ دائے میری جھولی دے وچ دولت وکھری ہے دنیا پھر لے پیو دے شفقت وکھری ہے نبی علیہ الصلوۃ والسلام تے اللہ نے قرآن نازل فرمایا تو جو کرنا موزے سامین ہے رب دا قرآن پہ پڑھتا تے حق دا اعلان پہ کرتا فرمایا وقضا رب کا اللہ تعبدو الا ایہ وبالوالدین احسانا اللہ گل دی سمجھ آ رہی آ رہی ماشاء اللہ اللہ ہاتھ کھڑا کرو ماشاء اللہ اچا جا کرے جی سجا سیدا جا جنہوں نے سمجھ نہیں آ رہی اچھا وہ آدھے ماشاء اللہ یہ تو مطلب ہے سارے نو سمجھ آ رہی ہے چلو میرے کو کوئی مسٹیک ہو جائے تو چلو آج دے جھٹ پل دے مہمان سمجھ گئے تو درگزر کر دیا جائے کیونکہ بہت چیزاں مزاج اندر شامل ہوتی ہیں میری عادت ہے جب تک کوئی بندہ ہاں نہ کرے کوئی بولے چالے نہیں مینوں گل کرن دا سواد بھی نہیں آندا تے لطف بھی نہیں آندا تو جو میرے والے پاسے کرو آؤ ذرا باپ دی گل کر چھڑیے تے کوئی بندہ اے نہ کہے کہ ماں دی شان دا بھاویں منکر ہو گئے یا گستاخ ہو گئے توبہ نعوذ باللہ اللہ میری توبہ
لکھ دے کروڑ وال توبہ. ایک شیر ماواں دے بارے بھی سنا دینا. میری ماواں بہن کثیر تعداد اندر آئی ہون گیاں, انہاں دی گل بھی کرنا چاہندا وا. اللہ اللہ اللہ, ماں دا مقام کیا ہے, ماں دا شان کیا ہے, ماں درد بد کیا ہے. او نوجوانو, کعبہ دے رب دی قسم اٹھا کے حیدر حل کرنا چاہندے, میں جو کچھ حاصل کیتے والدین دیاں دعاواں دا صدقہ حاصل کیتا ہے, تو جو کچھ حاصل کرے گا ماں باپ دیاں دعاواں دا صدقہ حاصل کرے گا. عبد الرؤف جٹ چاچا جی تشریف فرما نے, اے جو پٹھا کر دین تے سیدھا ہو جاندا ہے, ڈنگا کر دین تے سیدھا ہو جاندا ہے, او دا راز ہے کنا دے مگر ماں, ماں دیاں دعاواں موجود نے. اج دعاواں رنگ لیا رہیاں نے, اکھی ویندے پے نے دعاواں دے اثر نظر آ رہے نے. لیکن چاچا جی دے واسطے دعاواں منگن والی منا مٹی دے تلے قبر اندر چلی گئی ہے. اللہ اللہ, لیکن دعاواں قیامت تک نہ رہن گیاں نا. اے ماں دا مقام ہے, ماں دی شان ہے. نوجوانو, میرے بھائیو, میرے پترو, اپنے ماں باپ دی عزت کریا کرو, ماں باپ دی فرما برداری کریا کرو نا. اللہ اللہ اللہ, ماں ایک بہت بڑا عجیب تحفہ ہے. رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا, فرمایا وا بل والدین احسان. یار کر دے حیدر, ایڈیاں بوڑیاں جگ اتے چھاواں لبدیاں نہیں, ٹر جوان ایک وار تے ماواں لبدیاں نہیں. اللہ تنو جدائے خیر عطا فرمائے. جنہ دیا ماواں زندہ نے وہ ویسے لطف لے رہے نے, ثواب لے رہے نے, لیکن جنہوں ماں اج نظر نہیں آ رہی نا, وہ دیکھ لے جتے سٹ لگ رہی ہے جویں پکھی نو گد لگ دے نا. ایڈیاں بوڑیاں جگ اتے چھاواں لبدیاں نہیں, ٹر جاواں ایک وار تے ماواں لبدیاں نہیں. اے کیوں ڈیکراں نکل رہی نے چاچا جی دیاں, جٹ صاحب دیاں کیوں کوکاں بلند ہو رہی نے؟ وہی وجہ ہے کہ پتر نظر آ رہے ہیں, دکان نظر آ رہی نے, کاروبار نظر آ رہے ہیں, گھر نظر آ رہے ہیں, بیٹھک نظر آ رہی نے, رنگ نظر آ رہے ہیں, بخت نظر آ رہے ہیں, دھیاں پتر نظر آ رہے ہیں, جوانی ہے, سیاحت ہے, مال ہے, کاروبار ہے, ہر شے ہے, لیکن ماں دی دولت نظر نہیں آ رہی, ماں نظر نہیں آ رہی. باقی سب کچھ ہے مگر ماں نہیں ہے. دعاواں دے والے ایڈیاں گوڑیاں جگہ تے چھاواں لبدیاں نہیں, ٹر جاواں ایک وار تے ماواں لبدیاں نہیں. اوے پتر بھاویں, اوے پتر بھاویں لکھ جہان تو گندے نے, ماواں آکھن سارے جگ نالو چنگے نے, ماواں آکھن سارے جگ نالو چنگے نے. ایڈیاں مفت چ نیک وفاواں لبدیاں نہیں, ٹر جاواں ایک وار تے ماواں. بھائی شرافت صاحب, میرے برادر محترم بھائی شرافت ہنجرا صاحب اندر تشریف لے کر کے آ. اللہ تہاڈا آنا قبول فرمائے, تہاڈی محبت پیار قبول فرمائے. اہلن سہلن مرحبا, اندر تشریف لے کر کے آؤ. جڑے میرے دوست آ رہے ہیں, ساتھی آ رہے ہیں اس مسجد دے اندر اس فقیر دیاں گلاں سنن واسطے, قدم قدم دے بدلے اللہ درجات دیاں بلندیاں نصیب فرمائے گا, عزت عطا فرمائے گا, عظمت عطا فرمائے گا. آؤ جے کچھ کیتے تے تاں وی رب کولوں ڈرتے رہ جاؤ, جے کچھ نہیں رب کو ڈرتے رہ جاؤ. میں عرض کراں گا نوجوانو, فخر نہ کرو, تکبر نہ کرو, غرور نہ کرو, وڈیائی نہ کرو, آکڑ نہ کرو, ضد نہ کرو, ہٹ دھرمی نہ کرو, ایک دوسرے کا ادب احترام نہ کرو. وڈیائی تے بندے نو مار دیندی ہے نا. حضور میاں صاحب فرماتے نے, فرماتے نے اچا اچا نام رکھائے, تے اچے دے مو آگے اوئے نیواں ہو کے روئے محمد, تے تتیوانا لگے.
اللہ بیٹھے آئی رب نو پسند نہیں ہے فخر رب نو پسند نہیں ہے اللہ تے جمیاں صاحب دی گل کیتی ہے تے بابے باؤ دی گل نہ کراں تے بابا گلزار ہی مینوں منڈی چ جان نہیں دے گا میاں بابا جی کی فرماتے نے فرماتے نے الف لام چمبے خلاف معمول ہی سمجھ لو اللہ اللہ ویسے محبت پیار ایک ملاقات ہی سمجھ لو نا اللہ جڑی بات اللہ نو منظور ہے منہ نکلے مینو خوشی اتنی ہے اے میں ساتھیوں کٹھے بیٹھے ویک کے اور اس جامع مسجد اندر کٹھے بیٹھے ویک کے خدا دی قسم مینوں خوشی انی چڑھی کھڑی ہے کہ مینوں سمجھ نہیں آ رہی کہ میں کی کہاں تے کی کراں میں اتنا خوش کھڑا وا اے اللہ دے گھر ممبر تے کھڑا وا اور دعا بھی کردا جے میں اج کٹھے بیٹھے ہو نا مسجد اندر اللہ کل دن قیامت دے کملی والے دے قدماں وچ بھی کٹھے جمع فرما دے اللہ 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 بابا جی کی فرماتے نے جلوی صاحب تو جو کرنا بابا گلزار الف لام چمبے دی بوٹے تے میرے من وچ مرشد لائے ہو نفی اسبات دا پانی ملے کہو سبحان اللہ پاشرافت صاحب اگے تشریف لے کر کے آؤ اللہ میں اپیل کر رہے میں اتھے گیا جاؤ بھائی ہدایت صاحب دے کول آ جاؤ اے سجے پاسے میرے آ جاؤ ماشاء اللہ اللہ انہاں بہاراں نوں سلامت رکھے اللہ کرے مسجد وسطی رہے تے اللہ نظر بد تو بچائے اور اس مسجد جن نمازی فوت ہو گئے نے اور جن دے نال تاون کرنے والے زندہ نے میرے اللہ سارے تے رحمتاں برکتاں کرے خدا دی قسم تھوڑا جنا میرا بھی اے معمولی جے کوئی حصہ شامل ہے بقول شاعر ہمارا خون بھی شامل ہے تزئین گلستاں میں ہمیں بھی یاد کر لینا چمن میں جب بہار منڈی والے بہار بہار لائی سی تے بہار دے کے گیا سا اللہ بہار چھڑ کے ٹھاٹ لا کے ٹھاٹ دے کر کے گیا سا اللہ توانو اس نو سنبھالن دی قائم رکھن دی اور اللہ تعالی سے اپنے گھر نو مزید آباد فرمائے اچھی آمین کا انج نہیں ذرا سارے پیار محبت نال امین کہو اے تے مجمع بھی امین کہن والے دے ذرا انشاءاللہ نا پرانی بہار تازہ ہو جائے یاد سلامت تازہ ہو جائے ذرا مل کے اونچی کہو آمین تے گل میں کر رہا سا نفی اسبات دا پانی ملے اللہ انج تے میں خطیب نہیں ہاں اللہ اکھی میڈ کے چوتھا گیر لا لیا تے جڑے ویلے جمعہ مک گیا پڑھایا گیا تے بندے پوچھے سنا وے جمعہ کیسا رہے مولوی کی مسئلہ کیتے او آندے میں نیندر رج کے پوری کر لئی جمعہ دے ادھر جمعہ ہو گئے میری نیند پوری ہو گئی ہے بندے سوتے رہن نہیں نہیں اللہ بابا جی کی فرماتے نے نفی اسبات دا پانی ملے ہر جگہ ہر جائے ہو قاری ابو بکر صاحب اللہ اکبر تشریف لے آئے نے اللہ تسی دے سارے آئی آئے ہو تانو پتہ ہے اگر کسے مولوی نو کوئی مولوی سنا نہ آ جائے نا تے کی خیال ہے چاچا سکندر صاحب تسی تے سنو تے کوئی وڈی گل نہیں ہے اللہ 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 حاجی شوکت صاحب بھائی زبیر صاحب اگر سامعین مولوی نو سنن تے کوئی وڈی گل نہیں ہے روز سنتے نے تے جے کسے مولوی نو مولوی سنن آ جائے تے ایس گرمی دے موسم چ آ جائے تے چار محلے تے دو مسیتا چھڑ کے آ جائے تے کی خیال ہے پھر قیامت دی نشانی نہیں کیا
کیوں جی آجی صاحب اللہ برالے پیار محبت ہی گالے اللہ تعالیٰ کاری صاحب نو جزائے خیر سمندر میرے کول پہنچ جاندے نے جمعہ پڑھن واسطے اللہ پاک انہاں نو جزائے خیر عطا فرمائے پیار ہے نا محبت ہے اللہ اللہ ادھر سنو بابا جی دی گل مکمل کراں تے بات مکمل کریے نا فرماندے نے نبی اسبات دا پانی ملے ہر جگہ ہر جائے ہو جیوے مرشد سونا باہو تے جائیں بوٹی لائے ہو کیڑی ہے اللہ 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 بوٹی کیڑی ہے پتہ جس بوٹی دا اے او بوٹی نہیں ہے بھئی گھوٹ گھوٹ پیتیاں تے رب نال گلاں کیتیاں ہیں پی ساوی تے رب نظر آوی اے او بوٹی نہیں ہے بلکہ بوٹی کیڑی ہے لا الہ جنوں جنوں اللہ نے نصیب فرمایا کملی والے دا کلمہ ذرا میرے نال مل کے پڑھو لا الہ اوے پڑھ کلمہ کر کے ہوش میاں مارے رحمت رب دی جوش میاں اوے کیوں بیٹھے تو خاموش میاں پڑھو لا الہ الا اللہ جڑے کلمے دا ورد پکامن گے او ڈیرے جنت لمن گے میوے پھل بہشتی کھاون گے کہو لا الہ الا اللہ آدرا سن تو جو دنال میں یاد کرنا چاہنا وا ساری گلاں ذوق دیاں کر رہے ہیں چونکہ ایک ملاقات رب نے کرائی ہے اللہ تے میرے ایک بڑا پیارا بھائی بیٹھا ہوئے اے بھاوے مینو اشارہ نام ہی کرے تے میرے دل دے اندر انہاں دی بات لکھی ہوئی ہے نا انہاں دی گل وی پوری ہو جائے نا اللہ نو تانوں نہیں پتا او بھائی کیڑا ہے اللہ تے گل کیڑی ہے جدوں سنو گے تے آپ ہی پتہ لگ جائے گا لیکن اونچی ایڈوانس کو سبحان اللہ فرمایا نون والقلم وما یسطرون اللہ اللہ ما انت بنعمت ربک بمجنون اللہ مار عبدالرزاق سیال صاحب تیرا خطیب کی یاد کرتا ہے پیا ماشاءاللہ خطیب میں تیرے ہی ہاں پریشان نہ ہو انشاءاللہ سمندر والو خطیب میں تہاڈے ہی ہاں انشاءاللہ چل انہاں نو وہم پی گیا سمندر والوں نو بھئی اے حیدر جڑا منڈی جا رہے نا شک نال کدھر منڈی قابو ہی نہ ہو جائے اللہ اللہ میں خطیب نالے منڈی سمندر ایک ہی ہے بولو منڈی سمندر ایک ہی ہے بولو ایک ہے کہ نہیں اے دو الگ الگ محلے نے حاجی صاحب ایک ہی ہے نا ہاں تے آپا کٹھی نے انشاءاللہ تہاڈا وی اتنا خطیب ہے انہاں دا وی اتنا خطیب ہے اللہ اللہ تو جو ہے تہاڈی میرے والے پاس اللہ اللہ ادھر سنو اور انشاءاللہ میں تہاڈا خدا دی قسم بغیر کسی لالچ دے بغیر کسی اور دوسری چیز دے میں تسی میرے مزاج کو وقف ہوا اللہ نے اس چیز کو مینوں بے نیاز بنایا ہے اور جتھے بھی رب نے خدمت دا موقع دیتا ہے نا میں خطیب نہیں خادم بن کے اس رب دے گھر دی خدمت کیتی ہے ساتھی ذاتی طور تے مینوں جان دے نے انشاءاللہ آج بھی تہاڈا خادم ہے جدوں حکم کرو انشاءاللہ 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 درس کہو تے او دے دیاں گا تقریر کرو تے او کر دیاں گا اللہ اکبر پروگرام کہو تے او کر دیاں گا خطاب سنا دیاں گا تقریر سنا دیاں گا درس سنا دیاں گا جمعہ پڑھا دیاں گا کہو تے وڈی عید بھی پڑھا دیاں گا جزاک اللہ پھر کھڑے دینے پینے نہیں درس واسطے
ਅੱਛਾ ਲਓ ਜਿਲ ਵੀ ਆਉਂਦਾ ਬਿਜ ਵੀ ਦਿਆਂਗਾ ਖੱਲੇ ਇਨਸ਼ਾਲਾ ਕਿੰਨੇ ਇਕੱਠੇ ਕਰਕੇ ਦੇਵੋਗੇ ਇਨਸ਼ਾਲਾ ਉਹ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਜਿੰਨੇ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਪਾ ਦਿਓ ਇੰਨੇ ਇਕੱਠੇ ਕਰਕੇ ਦਿਆਂਗੇ ਇਨਸ਼ਾਲਾ ਇਨਸ਼ਾਲਾ ਚਲੋ ਮੈਂ ਇਨਸ਼ਾਲਾ ਇਦਾਰੇ ਵਾਸਤੇ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਸਾਥੀ ਨੂੰ ਕਹਾਂਗਾ ਔਰ ਜ਼ਾਤੀ ਤੌਰ 'ਤੇ ਵੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਇਨਸ਼ਾਲਾ ਇਨਸ਼ਾਲਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਆਦ ਫਰਮਾਏ ਉੱਚੀ ਆਮੀਨ ਕਹੋ ਅੱਲਾ ਅੱਲਾ ਉਹ ਜ਼ਰਾ ਸੁਣੋ ਤੋ ਜੋ ਮੁਹੱਬਤ ਔਰ ਪਿਆਰ ਨਾਲ ਗੱਲ ਮੁਕਾਈ ਆ ਉਹਦਰਾ ਸੁਣੋ ਜਿਹੜੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਮੈਂ ਯਾਦ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਭਾਈਓ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਮਾਫ਼ ਕਰਦੇ ਸਨ ਦਰਗੁਜ਼ਰ ਕਰਦੇ ਸਨ ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਦਰਗੁਜ਼ਰ ਫਰਮਾ ਕਰ ਦਿੰਦੇ ਸਨ ਮਾਫ਼ ਕਰ ਦਿੰਦੇ ਸਨ ਆਓ ਦਰਾ ਸੁਣੋ ਨਾ ਬਾਊ ਸਾਹਿਬ ਮੈਂ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਯਾਦ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ ਅੱਲਾ ਹੁਣ ਬਾਊ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਅਲ ਤਵਜੋ ਨਾਲ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾ ਮੇਰਾ ਬੜਾ ਪਿਆਰਾ ਮੁਕਤਦੀ ਹੈ ਇਹ ਮੈਨੂੰ ਆਉਂਦੇ ਮੈਂ ਤੇਰਾ ਮੁਰੀਦ ਹਾਂ ਲੇਕਿਨ ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਬਜ਼ੁਰਗ ਸਮਝਦਾ ਵਾਂ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਰਹਿ ਨਾ ਜਾਵੇ ਅੱਲਾ ਜੇ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਮੰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਉਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਵੇਖ ਕੇ ਸ਼ਕਲਾਂ ਵੇਖ ਕੇ ਮੈਂ ਪੂਰੀਆਂ ਕਰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਅਤੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕਿਉਂ ਰਹਿ ਜਾਵੇ ਅੱਲਾ ਦੀਨ ਦੀ ਸ਼ੀਮਾ ਲੋਰੇ ਝੂਲਾ ਝੁਲਾ ਕੇ ਯਾਰ ਰੱਬੀ ਅਬਦੀਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾ ਕੇ ਕਹੋ ਸੱਲੱਲਾਹੋ ਇਹ ਰੱਬ ਨੂੰ ਮਨਜ਼ੂਰ ਹੀ ਇੱਥੇ ਸੀ ਫਰਮਾਇਸ਼ ਪੂਰੀ ਹੋਣੀ ਆ ਉਦਰਾ ਸੁਣਾ ਲਾ ਭੈਣਾ ਝੁਲਾਵਣ ਝੂਲੇ ਇਹ ਵੀਰੇ ਨੇ ਸਜਦੇ ਅੱਲਾ ਭੈਣਾ ਨੂੰ ਵੀਰ ਕਿੰਨੇ ਚੰਗੇ ਨੇ ਲੱਗਦੇ ਸ਼ੀਮਾ ਦਾ ਪਿਆਰ ਦੱਸਾਂ ਜ਼ਰਾ ਲੋਰੀ ਸੁਣਾ ਕੇ ਯਾ ਰੱਬੀ ਅਬਕੀਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਫਰਮਾ ਕੇ ਤੇ ਆਂਦੀ ਕੀ ਇਹ ਖਤੀਬ ਏਸ਼ੀਆ ਨੇ ਕਮਾਲ ਕਰ ਛੱਡਿਆ ਆਂਦੀ ਹੈ ਨਸਲੋਂ ਨਾ ਚਾਚੇ ਬਾਬੇ ਸ਼ੱਕ ਨਾ ਕਾਈ ਅਸਾਂ ਤੇ ਤਾਂ ਵੀ ਜਿੰਦੜੇ ਇਹਦੇ ਨਾ ਲਾਈ ਅਸਾਂ ਤੇ ਤਾਂ ਵੀ ਜਿੰਦੜੇ ਇਹਦੇ ਨਾ ਲਾਈ ਮਾਣੇ ਜਵਾਨੀ ਲੰਬੀ ਆ ਮਾਣੇ ਜਵਾਨੀ ਲੰਬੇ ਮਾਣੇ ਜਵਾਨੀ ਲੰਬੇ ਅੱਲਾ ਅਬਦੁਲ ਵਹੀਦ ਕਿੱਥੇ ਬੈਠੇ ਕੋਈ ਗੱਲ ਸਮਝ ਆ ਰਹੀ ਹੈ ਮਾਣੇ ਜਵਾਨੀ ਲੰਬੇ ਉਮਰ ਏ ਪਾ ਕੇ ਦਿੰਦੀ ਸ਼ੀਮਾ ਲੋਰੇ ਝੋਲਾ ਝੁਲਾ ਕੇ ਜਿਹੜੀਆਂ ਭੈਣਾਂ ਰੱਬਾ ਵੀਰਾਂ ਤੋਂ ਤਰਸੀਆਂ ਸ਼ੀਮਾ ਦੀ ਲੋਰੀ ਸੁਣ ਕੇ ਅੱਖਾਂ ਨੇ ਬਰਸੀਆਂ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀਰੇ ਦੀਵੇਂ ਤੋਂ ਫਜ਼ਲ ਫਰਮਾ ਕੇ ਦਿੰਦੀ ਸ਼ੀਮਾ ਲੋਰੇ ਸ਼ੀਮਾ ਦੀ ਲੋਰੀ ਸਾਡੇ ਖਤੀਬੇਸ਼ੀਆ ਬਣਾਈਏ ਉਹਨਾਂ ਬਣਾਈ ਤੇ ਹੈਦਰ ਸੁਣਾਈਏ ਰਹੇ ਜਿੰਦੇ ਤੇ ਫੇਰ ਕਦੀ ਮਿਲਾਂਗੇ ਆ ਕੇ ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਾਫ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਇੱਥੇ ਤਕਰੀਰ ਦਾ ਐਂਡ ਕਰ ਦੇਵਾਂ ਵਾਫਵਾਨਹੁਮ ਅੱਲਾ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਪਿਆਰੇ ਚਾਚਾ ਸੈਯਦਨਾ ਮੀਰੇ ਹਮਦਾ ਉੱਚੀ ਪੜ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨਾ ਅੱਲਾ ਅਕਬਰ ਇੰਜ ਕਰਕੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜੇ ਹੋਏ ਨੇ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਨੇ ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਘੋੜੇ ਦੀ ਵਾਕ ਅੰਦਰ ਇੰਜ ਕਰਕੇ ਹੱਥ ਪਾਇਆ ਹੋਏ ਅੱਲਾ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਚਾਚਾ ਦੇ ਭਤੀਜੇ ਮੈਨੂੰ ਜਾਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਜਿਹਾਦ ਦੇ ਉੱਤੇ ਕਿਤਾਲ ਦੇ ਉੱਤੇ ਮੈਦਾਨੇ ਕਾਰਦਾਰ ਦਿੰਦਾ ਰਾ ਉਹ ਵੇਖ ਸਾਹਮਣੇ ਅਨਸਾਰੀਆਂ ਦਾ ਬੰਦਾ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਉਹ ਮੁਹਾਜਰੀਨ ਬਾਹਰ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ ਉਹ ਨੌਜਵਾਨ ਪੇ ਸ਼ਹੀਦ ਹੁੰਦੇ ਨੇ ਮੈਨੂੰ ਵੀ ਤੇ ਜਾਣ ਦੇਣਾ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਮੰਡੀ ਵਾਲੇ ਉਹ ਫਰਮਾਦੇ ਨੇ ਮਾਖਿਰ ਲਕਾਇਆ ਅਹਮਦਾ ਨਹੀਂ ਤੂੰ ਅਜੇ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਚਾ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਹੋਰ ਠਹਿਰ ਜਾਣਾ ਚਾਚਾ ਆਦ ਕਰਦਾ ਮੇਰੇ ਭਤੀਜੇ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਜ਼ਬਾਨਾਂ ਡੱਕੀਆਂ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਜਾਂਦੀਆਂ ਲੋਕ ਆਖਣਗੇ ਦੂਜਿਆਂ ਨੂੰ ਜਹਾਨ ਤੇ ਭੇਜੀ ਜਾ ਰਹੇ ਨੇ ਤੇ ਆਪਣੇ ਚਾਚੇ ਨੂੰ ਸਰਫਾ ਕੇ ਖੜੇ ਨੇ ਲੁਕਾ ਕੇ ਖੜੇ ਹੋਏ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਸਨ ਸਾਵਣ ਭਾਦੂ ਦੀਆਂ ਛੜੀਆਂ ਸਨ ਤ੍ਰਿਮ ਹੱਥੋਂ ਪਾਕ ਰਸੂਲ ਦੇ ਡਿੱਗਣੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਏ ਨੇ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਹੀਂ ਚਾਚਾ ਸੌ ਰੱਬ ਦੀ ਇਹ ਗੱਲ ਨਹੀਂ ਹੈ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਗੱਲ ਕੀ ਹੈ ਫਰਮਾਇਆ ਚਾਚਾ ਤੂੰ ਮੈਨੂੰ ਆ ਫਰਮਾਉਂਦਾ ਰਹਿ ਜਾਂਦਾ ਨਾ ਅੱਲਾ ਕੇ ਭਤੀਜੇ ਜੇ ਕਦੀ ਤੇਰੇ
دل اندر خیال آوے جے میرا پیو جوندہ ہوندا تے میں اپنے پیو دا چہرہ ویندا، جے میرا پیو جوندہ ہوندا تے میں اپنے پیو دی انگل پکڑ کے مکے دیا بازار اندر چلدا، جے میں لوگ اپنے پیواں دیا انگلا پکڑ کے چلدے نے تے پیو اپنے پیواں نو جھولی اندر لے کے بیندے نے بازاراں دے اندر لے کے جاندے نے تے لانڈ کردے نے محبت پیار کردے نے، جے میرا پیو ہوندا تے میں وی انج دے لانڈ لڑاندا اور میں انہاں دی انگلی پکڑ کے گنڈھاڑیاں تے چڑھ کے مینوں بابا لے کر کے جاندا، پر تو ویکھے اج نہیں اپنا بابا آپے مینوں آندیو نہ جے کدی خیال تیرے دل اندر آ جاوے بھتیجے میرا چہرہ ویکھ لیا کر، کیوں جے تیرے پیو عبداللہ دا تے میرا چہرہ اللہ نے اساں دوواں بھراواں دی اکو جی شکل بنائی اے، اللہ نے اساں دوواں بھراواں دی شکل اکو جی بنائی اے، مینوں ویکھ لیا کر، میرے نبی آندے چاچا آپ مینوں نہیں آندا کہ تیرے بابے تے میرے اندر دل دا وی فرق کوئی نہیں اے، وال دا وی فرق کوئی نہیں، مینوں ویکھ لیا کر، اسی دوویں بھرا اکو جے سن، چاچا میرے واسطے پیو وی توں اے تے میرے واسطے چاچا بھی توں اے، میرا صحابی بھی توں اے تے میرا رضائی بھائی بھی توں اے تے میرا بیلی بھی توں اے تے چاچا بھی توں اے، اج سارے رشتے میرے ختم ہون لگے نے، اے جبریل میرے کول آ گئے، جنت دیاں حوراں تیرے انتظار کر رہی نے، تیری شہادت دیاں خوشخبریاں آ گئی نے، جلتا سجا دتیاں گئی نے، خوشبواں چھڑکا دتیاں گئی نے، مینوں پتہ پہلے جانا سے تے واپس مڑ کے آ جانا سے، پر اج توں جانے تے مڑ کے پیچھا تو نہیں آنا، مینوں رج کے اپنا منہ ویکھا، مینوں رج کے اپنا مکھڑا ویکھا، مینوں رج کے اپنا چہرہ ویکھ لین دے، آخر کار میرے نبی نے اجازت دیتی ہے فی امان اللہ خدا حافظ، امیر حمزہ نے میدان کاردار دے اندر لڑدے لڑدے کافراں دیاں صفاں پلٹدے پلٹدے انہاں دیاں لاشاں دے ڈھیر لگاندے لگاندے واشی نے چھپ کر کے حملہ کیتا ہے، نیزہ مارے وکھی دے اندر خفیہ رار کیتا ہے، امیر حمزہ نیچے آنکھیں گر جاندے نے، او لوگو میرے نبی دا چاچا امیر حمدہ شہید ہو گے، انا للہ و انا الیہ راجعون، پر کیسی بدردی دے نال شہید ہو گئے نا کہ میرے نبی دے چاچے دی لاش دا مسلہ کر دیتا جاندہ ہے، اے کان کٹ لے گئے نے، ناک کٹ دیتا گئے، اکھاں کٹ لیا گئی نے، ہونٹ چیر دیتے گئے نے، زبان کٹ دیتی گئی ہے، اللہ گردن الگ کر دیتی گئی ہے، سری الگ کر دیتی گئی ہے، سینہ چیر دیتا گیا، بازو قلم کر کے الگ کر دیتے گئے نے، پیٹ چاں کر دیتا گیا، ٹنگا الگ کر دیتی گئی نے، اے آندرا پیٹ وچوں کڈ کے میدان دے اندر دور تک بکھیر دیتی گئی نے، کھلار دیتی گئی نے، اور اے جڑی کھوپڑی دے اندر پیالہ بنا کے شراب پیتی گئی ہے، اور نبی دے چاچے دی لاش دا کترا کر کے دے بوٹیاں دا ہار بنا کے ہندا نے اپنے گل دے اندر پا لیا، اور کلیجہ منہ اندر لے کے کچا چبا چبا کچا چبا چبا کے میرے نبی دے چچا دا کلیجہ ہندا نے کھاتا ہے، لوگو اللہ میرے نبی چل دے چل دے پہنچے نے نہ جڑے ویلے شہیداں دیاں لاشاں دے اوتے، تے میرے نبی ویندے نے کہ لاشاں دے ڈھیر لگے ہوئے نے، لاشاں دے ڈھیر لگے ہوئے نے، اور اور سارے نے شہیداں دے اللہ مقتولین دے وارے سارے نے شناخت کرن واسطے، اللہ اے کدا شہید اے، اے دا کون وارے سے، اے کدا مقتول اے نا، اجے میرے نبی کھڑے نے تے میرے نبی دے کول میرے نبی دی پھوپھی دا پتر حضرت زبیر رضی اللہ تعالی عنہ جاندے آندے محبوبا مینوں تیری پھوپھی گھلے اے، آندی اے وانج وی وانج میرے بھتیجے کولو پوچھ گیا مینوں اپنے بھرا دی لاش تے آن دی اجازت دتی جاوے، میرے نبی فرماندے نے زبیر ویندے پیا تیرے مامے دی لاش دا سلمہ نے مسلہ کر دیتا ہے، کی حال کر دیتا گیا ہے نا، لاش تے ویکھن جوگی کوئی نہیں ہے، میں بوٹیاں چن رہا میں ٹوٹے چن رہا وا، تے آخر میری پھوپھی عورت ذات ویکھ کے بے صبری نہ کر پوے، واویلا تے ماتم نہ کر پوے نا، اس واسطے جا کے اپنی ماں نو ڈک دے، جا کے اپنی ماں نو روک دے، اونوں مامے دی لاش تے نہ آن دے، میری پھوپھی نو منع کر لاش ویکھن جوگی کوئی نہیں ہے، حضرت زبیر آئے نے تیز قدماں دے نال آندے نے اماں
لاش ویکھن جوگی کوئی نہیں ہے کتے بے صبری نہ ہو جاوے حضرت صفیہ دیاں نے بھتیجے دوبارہ جا میرے بیٹے میرے بھتیجے دے کول جا کے میرا سلام عرض کریں نالے آکھی محبوبہ توڑا دھیان کڑے پاسے چلے گیا میں اسے شیر بھرا دی شیر دل بھیڑا میں صبر کراں گے نالے تینوں میں اپنا بھتیجا وی مندیاں تے اپنا نبی وی مندیاں اللہ اللہ اجازت دیتی گئی ہے گل دینڈا کے نا چلدی چلدی حضرت صفیہ لاش دے پہنچیاں نے جڑے ویلے لاش دے آ کر کے پہنچ گئیاں نے نا اللہ دے پیارے نبی فرما دے نے آپ فرما دے نے پھوپھی صفیہ ذرا اے لاشاں دا ڈھیر لگا ہوئے پہچان کے دسخت تیرے ویر دی کیڑی لاش ہے تیرے بھرا دی کیڑی لاش ہے اونج وی بھیڑا اپنے بھراواں نو بھولتا نہیں جاندیاں اللہ دا بنیا دندر بھرا جا رہا ہوئے بھین کنڈ وے کیا دیے رب نہ بھولا وے ویر میرا بیا جاندہ ہے اے ٹور میرے بھرا دی لگ دیے اے کنڈ میرے ویر دی لگ دیے ذرا ہون دست میں مننا او لوگو منڈی دے مسلمانو اردا گرتوان والو مسجد کھچا کج بھری آخر تک جنیا با بیٹھے ہو نا اینج باندی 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 حضرت صفیہ لاش جو تے بے آئیے نا اینج کر کے روب بھرے بوٹیاں دا اینج ہاتھ تے لے آئیے نا او لوگو اینج خوندیاں دھدیریاں خوندیاں نالیاں چلنیاں شروع ہو گیاں نے ہاتھ رنگین ہو گئے نے او سنیاں نے نبی دی پھپھو صفیہ نے ہنا دے نال اپنے ہاتھ رنگین نہیں کیتے عید دی مہندی نال اپنے ہاتھ رنگین نہیں کیتے کسے شگن دی مہندی نال اپنے ہاتھ رنگین نہیں کیتے بلکہ نبی دی پھپھو صفیہ دے ہاتھ رنگین ہوئے نے تے اپنے ویر دی لاش دیاں بوٹیاں دے نال ہوئے نے اسلام واسطے قربانیاں دین والیاں بیبیاں سن انج کر کے بوٹیاں لیاں نے اپنے ہاتھ دے اندر تے رو کے میرے نبی نو پھپھی آندی ہے بھتیجے ذرا نیڑے آویں نا اللہ ذرا قریب آویں نا تھوڑا جا میرے نیڑے آ پاک رسول چند قدم چل کے گئے ہوئے نے اللہ اپنے بھتیجے دے ودو ہاں دے چہرے دا دیدار کر کے آندی ہے بھینا قدوں اپنے بھراواں نو بھول سکدیاں نے بھویں لاش دی سمجھ نہیں لگ رہی پر اے جڑیاں انگلاں دے پوٹے نے تے جڑے ناخاں نے جے مینو رب نہ بھلاوے تے نہ میرے بھرا دے ہاتھ دیاں انگلاں دے نے اے پورے میرے بھرا دے ہتھاں دے نے اے نو میرے بھرا دے ہتھاں دے نے اے انگلاں میرے بھرا دیاں نے اے لاش میرے بھرا دی پئی ہوئی نا اللہ اللہ تے اونج وی منڈی والیو جان دیو نا او منڈی والیو بھین جڈی وڈی امیر ہووے مربیاں جداداں دی مالک ہووے کوٹھیاں کاراں تے بنگلیاں دی مالک ہووے اک دن آندے جدوں وڈی غریب ہو جاندی اے سوال کر سرفراز حیدر او کیڑا دن نے ایڈی وستی پال دے اندر غریب کیویں ہو جاندی اے کوٹھیاں مربیاں تے کاراں دی مالک ہوندی اے کارخانے تے فیکٹریاں دی مالک ہوندی اے چلو سال 6 مہینے دا 20 دن ہفتہ مہینہ تے لگنا چاہی دے نا پال دے اندر ایڈی وستی اجڑ کیویں جان دی اے او لوگو او عید دا دن نے جدوں سر تو ڈھل جاندے پیکا بندہ بوئے تے کوئی نہیں آندا سارا دن بے قرار بے چین انتظار اندر گزر جاندا ہے اپنے نکے نکے پتراں نوں آندی اے کوٹھے دیاں چھتاں تے چڑھ کے ویکھو تہاڈا ماما کیڑے پاسوں عید لے کے لگاوندے توڑا ماما کڑے پاسو عید لے کے لگاندا ہے لوگوں کوئی گھر ہے سنیے جدندر خزانے پر نہیں ماریا ان تک پیکا کمی بوئے تے آ جاندا ہے آندے بی بی آمدن خیر دی ہوئی بھیرا مر گیا او لوگوں جیڈی سبرالی ہوئے بندن ٹوٹ جاندے نے آواز بلند ہوندی ہے او لوگوں میں چٹے دی اجڑ گئی ہاں میرا بھیرا دنیا چھنڈ کے چلے گئے نا ادھروں لوگ جنازہ چاہ لیندے نے آدھن یار دور دی وستی ہے جنازے نو ڈھیل پئی ہوندی ہے پرانے آئے بیٹھنے کسے دور نیڑے جانے مہمانا نو روٹی کھوانی ہے نا جنازہ چاہ کے قبرستان اندر لے کے آندے نے او تو بھین بھی پہنچ آندی ہے آندھن رکھ دیو عیدی بھین آ گئی ہے
रख दो इदी भैन आ गई है, रुको एक मिनट ठहरो इदी भैन आ गई है, अज तक किसी ने क्यों है कि नहीं रखना तेने भैन आ गई है। ओ शरीफो जनाजा रख के बंदे कंड कर जाते ने, भैन के आंदी है चेहरे दा दीदार कर दी है, बांदी बांदी फिरा दी मंजी दा पाया पकड़ के भैन बह जाती है, ते हसरत भरे जुमले बोल दी है, आंदी है बेवीर जल्दी टुर गया है भैन नुआन डिविया मैनू ते पोडवा, ये भैन इन्ना प्यार कर दिया ने, मेरे नबी वेंदे ने कि मेरे चाचे दी भैन सफैया रो रही है अपने वीर दे जुदाई दी अंदर, हजरत जुबैर रो रहे ने अपने मामे दी शहादत दी जुदाई दी अंदर, मेरे नबी रो रहे ने अपने चाचिया मेरे हमजा दी जुदाई दी अंदर, इतना तक आसमाना तो जिबरील आ जाते ने, जिबरील दे परा दी फड़फड़ाहट सुनाई दी जाती है, जिबरील आ के आंदे महबूबा ऐलान करके दस कैनात वालों दिन क्यामत दा होएगा, जिन्हें भी शहीद हो गए ने या हो रहे ने या क्यामत तक होणगे, मैं सारे शहादा दा सरदार बनावांगा ते तेरे चाची अमीरे हमजा नू बनावांगा, तेरे चाची मेरे हमजा नू बनावांगा, गल दंडा गे ना। मेरे नबी ने जज्बात अंदर लफज बोले मंडी वाले, मेरे नबी फरमाते ने अल्लाह जे मैनू तू टाइम दे देता ते मैं एक चाचे दे बदले अंदर इन्हां दे 70 बंदे मारांगा, आसमाना तो अल्लाह फरमाते ने लैसा लका मिनल अमरे शैउन, अल्लाह कुरान आ जांदा है फरमाया महबूबा जिंद जीवी जवानियां माणे जिथे हो भी उथे खैर हो भी सुनिया, इंज किवें फरमा गया वे, ओ जिंदगी दा धागा लम्मा होवे, ओ सदा जिवें मेरे नबी इंज किवें फरमा गए, एक दे बदले एक दा कानून है, 70 दा कानून कोई नहीं है, ते जे एक दे बदले एक भी मैं ना मारा दिया जे मैं उन्हां नूं तौबा दी तौफीक दे दियांगा ते फिर तो की कर लियांगा। मेरे नबी ने फरमाए लोगो जिथे मिल जान कतल कर दियो, हरम के अंदर मिल जान कतल कर दियो, बैतुल्ला के खिलाफ नाल चिमटे मिलन ते कतल कर दियो ना, जदों अल्लाह ने मक्का फतह कर दिता ते मेरे नबी ने आ माफी दे लान सुना दिते ने, ते वाशी भी आ जांदा है, वाशी आंदा यार मैं जावा मेरे ते कतल दे आर्डर जारी कीते होए ने, मैनू ते गोली छूण दे आर्डर दिते होए ने, कतल दे वारंट जारी कर दिते ने खुद अल्लाह दे नबी ने, सारे लोग जमा हो गए इकट्ठे हो जाते ने, आंदने वाशी भुलदा पे ढिल ना ला ओ रहमतुल आलमीन, ओ जहाना दी रहमान ने ढिल ना ला, अल्लाह वाशी आ गए मदीने दे अंदर मेरे आले पासे वेखना, अल्लाह जड़े वाशी आया ना, इंज करके कपड़ा लैके वाशी ते अपने सर नू इंज करके लपेट के इंज करके लको के इंज करके चेहरा लको के ते इंज जांदे पिया, वल्ला इंज क्यों आ रहे वाशी, आंदे मत मैनू कोई पहले वेख लवे ते मेरी धौण ला देवे ते कमली वाले कोल पहुंच ही ना सका, अल्लाह मुंह लुका क्या रे, आंदे मैं पहुंच पहुंचते जावा पढ़ते जावा ना, जेड़े वेले इंज करके अपना चेहरा लोकां के मेरे नबी दी कचहरी अंदर आके बैठे महफल अंदर आके बैठे, इंज मेरे नबी ने वेख्या फरमाया तू कौन है, आंदे सुनिया मैं दसदा जरूर पर वादा करो मैनू कुछ नहीं कहोगे, मैं दसदा पर वादा करो ना मैनू कुछ नहीं कहोगे, पहले मैनू माफ कर दियो, मेरे नबी ने फरमाया जा मैं तेनू माफ कर दिता पर दस तू है कौन, अल्लाह नाले हौले हौले जबान विचों ना दस दे नाले इंज करके कपड़ा हटांदे ते आंदे सोणिया मैं तुहाडे चाचे दा कातिल वाशिया, ओ मंडी वाले ओ जड़े ले वाशी दा ना नबी दियां कन्ना ते पेना ते नबी दे रोंगटे खड़े हो गए ते जज्बात उबल आए ना, अखां भर आईयां त्रिम त्रिम थों डिगे, फरमाया वाशी अल्लाह वाशी आ गए, मेरे नबी नूं अपना चाचा याद आ गया, आप रो के फरमांदे ने वाशी कोई कसर रहिंदी सी जिहड़ी पूरी करन वास्ते आ गए, तू मेरे चाचे दा पुत्रा कर छड़िया, कोई कुंजैश रहिंदी सी जिहड़ी पूरी करन वास्ते आ गए, हथ बन के खड़ा हो गया, आंदे सुनिया तुसी जहाना दी रहमत मैनू माफ कर दियो ना, अरशां तो कुरान आया फरमाया सुनिया मैं रब ने अरशे बरीन ते माफ कर दिते, तुसी जमीन ते माफ कर दियो,
زمین تے معاف کر دیو نا، صرف معافی نہیں کیتا بلکہ رضی اللہ عنہ دا لقب بھی مل گئے۔ سبحان اللہ، رضی اللہ عنہ دا لقب بھی مل گئے تے صحابی بھی بن گئے تے جنتی بھی بن گئے۔ او لوگو، میرے نبی اپنے چاچا دیا قاتلاں نو معاف کر دیندے سن۔ اسی چھوٹی چھوٹی گل نو نہیں معاف کر سکدے، درگزر نہیں کر سکدے، ایک دوسرے نو معاف کرنا سکھو، کیونکہ زندگی دا پتا کوئی نہیں۔ اللہ اللہ میاں صاحب آندے نے، جے رب بلی تے ہر کوئی بلی، تے ان بلی وی بلی، اوے سجنا با جو محمد بخشا سنجی پئے حویلی۔ مولی عبدالستار دی گل کراں، او فرماتے نے خوشیاں دے دینا جد کدے آواں تے دین دے او یار جدائیاں تے ہتھی دفن جنانوں کریے۔ میں بھول نہیں گیا بھائی جوید چاچا بھی، میں بھول نہیں گیا اوتھے پلر دے کول ریاض بیٹھا ہوندا سی، اللہ تے میں جمعہ پڑھانا تقریر کرنی تے رات پھر اوتھے بہنا تے میرے نال پیار کرنا، ہسنا، کھیڈنا تے کہنا فلانی گل بڑی پیاری کیتی جے، اے مسئلہ بڑا پیارا کیتا جے، اج میں آیا مینوں کنے چہرے نظر نہیں آ رہے۔ مولی عبدالستار آندے نے، خوشیاں دے دن جد کدے آواں تے دین دے او یار جدائیاں تے ہتھی دفن جنانوں کریے تے لٹھی اوے تانگ اوناں دے، وچھڑ گیاں دی تانگ ہمیشہ پل پل یاد ستان دی۔ رب دا قرآن پہ پڑھدا، حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا، فرمایا واف انہما مستغفر لہما وشاورہما فی الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ واخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔